سانے امانت مالک علی دی جی بسم اللہ جڑا شیر میں چھوڑن لگا سا وہ میں اس وجہ تو پڑھن لگا میرے دل چ خیال پیدا ہویا ہے مولا دی قسم ہے کہ تو نکل کے ساہ جو موقع جانتے کنوں سنائیں گا میں اس وجہ تو شیر پڑھن لگا میں کافیہ دسن لگا ایک میں لفظ استعمال کیتا ہے تزعین یہ دا مطلب ہے خوبصورتی سجاوٹ جڑا پتھر لگے نا یہ بارگاہ دی خوبصورتی ہے تزعین خوبصورتی میں شیر گزارش کردہ انتہائی توجہ دا طالبہ زہرہ دے بچڑے نے جس جانو وسایا ہے اس پاک مولا دی تزویر سکینہ ہے واہ واہ میرے بھائی نے انہاں کہ ایک دو شیر مولا سجاد دا پڑھیا جائے اگر تھوڑی طویت ہوئے تھے آقا سجاد دی عزت دو سے سارے بولے آجائے جو ایک روشن ستارہ ہے اسے سجاد کہتے ہیں جو ایک روشن ستارہ ہے اسے سجاد کہتے ہیں جو بے چاروں کا چارہ ہے جو بے چاروں کا چارہ ہے اسے سجاد کہتے ہیں یزید وقت فاسق کو بھرے دربار میں جس نے بندے ہاتھوں سے مارا ہے اسے سجاد کہتے ہیں تجھے جیو پہ نوکران جو ایک روشن ستارہ ہے اسے سجاد کہتے ہیں جو بے چاروں کا چارہ ہے اسے سجاد کہتے ہیں یزید وقت فاسق کو بھرے دربار میں جس نے بڑے ہاتھوں سے مارا ہے اسے سجاد کہتے ہیں میں آپ مالک دا زنجیر زن ماتمیاں جڑے مالک دے ویسے تے جڑا سائیڈ تے کھڑا ہو کے اس طریقے کر رہے ہو بھی ماتمی ہیں لیکن جڑے تخصیص نال میرے مالک دے ہلکے دے ماتمی ہو تو آڈے جو کو بندہ خاموش ہے پھر میں دکھ لگے گا کہ مالک حسین دا ماتمی سی تے گل ایڈی سونی سی تے چوپ کرنے والی گل کوئی نہیں سی ویچ زینت عابدین یوں چلے شام میں زینت عابدین یوں چلے شام میں سارے نبیوں میں ایک فیصلہ ہو گیا آؤ اس کے رکوع کو ہی سجدہ کرے جس کے جھکنے سے اونچا خدا ہو گیا چلو چونکہ حکم ہی ہونا ہے تو میں اس واسطے کوشش کرتا تو دو شیر مالک سجاد دے سنا دی ہے طبیعت سارے دی ایک مولا دی عزت صلوات سارے پڑھو ایک دو ہی بندے رہ گئے ہو صلوات ساڑھے تے کرد نہیں فرد ہے صلوات ہون تسی سارے خوش بھی ہو تے باہوش بھی ہو جھال دے بھی پائے ہو تے میں مولا دی عزت دو شیر پڑھتا ہوں ہائے باکر دے پیودا جو حبدار کوئی نہیں باکر دے پیودا جو حبدار کوئی نہیں باکر دے پیودا جو حبدار کوئی نہیں جنت جیودا گھر بار کوئی نہیں باکر میں شیر توڑی نظر پہ کردہ کون ہے مولا سجاد زین العبادہ جیڑا یہ دوئے کر کے وضو بھی یوں بے وضو ہے بے نیازی نہ کر سکے آئے صدقیوں ماں زین العبادہ جیڑا یہ دوئے
کر کے وضو بھی او بے وضو بے اوہی بندگی دا معیار کوئی نہیں اوہی بندگی دا معیار کوئی نہیں اوہی کہیں عمل دے اعتبار کوئی نہیں سارے بولے ارے صدقے ماں ہر بندہ دنیا تے سجدہ ہی کرتا ہے وہ دی ذات ہر بندے اس نے سجدہ کیتا اساں تاں کیتا ہے ساڑھے معصومین نے سجدہ کر کے دسی ہے ٹھیک ہے ہون میں شعر پڑھ دا وضاحت لفظ نہیں آکھنا زین العبا ہے زینت ونڈیں دائے سجدہ بھی ایکو سجدے کریں دائے بے نیازی طرح نہ کرو یار آئے صدقے ماں میرے مولا دی مرادی ہوئے بی بی پاک تو انہوں عزت عطا فرما ہوئے مولا سجاد کس عظیم ہستی نوادن زین العبا ہے زینت ونڈیں دائے سجدہ بھی ایکو سجدے کریں دائے ایندے جیا کہنا کردار کوئی نہیں جا کہنے ایندے جیا کہنا کردار کوئی نہیں سجاد جیسا سردار کوئی نہیں آؤ جی مولا دی امہ راضی ہو بھیجے بی بی پاک تو انہوں عزت عطا فرمان ہے تو بھی ان کو دو ترہ قصیدے تو انہوں اور سنائیو آخری سمجھ کے میں پڑھ دا تے ایسے گالتے تسی عمل کریا جے اگوں مالک دی مرضی ہوئی تے دوسری سننی ہے نا یا پڑھ رہی ہے تے جڑی نماز پڑھن کھلوتے ہیں وہ دے میرا خیال فرض بھی پورے ہو جان تے نفل بھی پورے ہو جان کی خیال ہے یا حسین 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 میں تو انہوں کٹھے ہونے دا پتہ کیوں نہیں آکھیا میں پہلی بار آیا میں کیوں ہو سکتا نہ ہی منن اکھنا میں ہونے بھی تو انہوں کو نہیں یا حسین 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 یا حسین
पूरी कायनात में मेरे दोस्तों, पूरी कायनात में मेरे दोस्तों, रुतबा अदब खुदा ने बनाया हुसैन का। आप जी हैं सलामत रहो, आबाद रहो। 10 मुहर्रम लखनऊ दा बाजार। गुलफाम भाई आप मुझे नहीं देखेंगे शेर पे, पहली सतर पे आप अदाकारों को देखेंगे। 10 मुहर्रम लखनऊ दा बाजार, शबीए हजरत इमाम हुसैन अलैहिस्सलातु वस्सलाम बरामद। मातर लखनवी घर चो टुरिया, बाजार च आया, ज़ियारत ते निगाह पई। असी तुसी हथ ला के सलाम करते हैं या ज़ियारत पाक थल्लों गुजर के? चुप कर गए हो। जिन्होंने मामा ज़ियारत थल्लों गुजारिया वो बोलो, दूजे दी खैर। एक पास्यों मां बच्चे में इस तरीके ज़ियारत पाक दे थल्लों कर दी है, जिसले हाथ ही ज़ियारत पाक होती है, अगले पास्यों पकड़ के तो फिर मां दे हवाले कर दे। मां सोच दी है हुण मेरा पुत्र बिल्कुल महफूज हो गया। उस हाथ नहीं लाया, ज़ियारत थल्लों गुजरिया नहीं। 15 कदम शबी तो दूर उस जमीन ते सजदा कीता। मैं जब बाजार वाले बेनियाजी ना करे, कदर करे जे। अगर ऐस ज़ावी नाल जुमला तुसां लाइफ विच सुनिया होवे, 2-4 साल दी गल नहीं, पूरी जिंदगी विच ऐस ज़ावी नाल सुनिया होवे, कोई बंदा दुआ ना करे। अगर पहली बार सुनो ते ताईद वास्ते सजात खुदा करे जे। जिस ज़ावी तो डिलीवर करने लगा, सजदा कीता, लोग आख्या ओ माथर जितना मर्जी है हुसैन दा हया कर ले, कलमा पढ़ से त जन्नत जासे, ना पढ़ से त रह जासे। मैं वेखण लगा तुहाडी मार्फत कितनी है बुलंद है। उन्हां आख्या कलमा पढ़ से त जन्नत जासे, ना पढ़ से त रह जासे। माथर दा ते बदले इन्हां दी अख चल पा के आंदा मैं कलमा भी नहीं पढ़ना ते दोज़ख भी नहीं जाना। हाय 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 हाय। ओ भाई तुसी बताओ, कलमा भी नहीं पढ़ना ते दोज़ख भी नहीं जाना। उन्हें आख्या क्यों? बंदा हुसैन नूं मन्ने ते फिर मजबूत ते होवे। इमाम हुसैन नूं मन के जिदा पक्का नहीं होया, समझो ने मन्नी ही नहीं, उन्हें मौला नूं दा लाया। उन्हें आख्या कलमा पढ़ से त जन्नत जासे। उस आख्या ना ना मैं कलमा भी नहीं पढ़ना ते दोज़ख भी नहीं जाना। उन्हें आख्या क्यों? उस आख्या मैं अमल करदा, वजीफा करदा, मैं अमल करदा, वजीफा करदा। तवज्जो, मैं अमल करदा, वजीफा करदा। केड़ा अमल करदा है? वादे क्या दा है? मैं कलमा को नहीं हूँ ये कहने लगा माथे, हिंदू पर मैं करता हूँ लानत यजीद पर। हाय हाय हाय। जी नौकरी हो जी, मैं बिस्मिल्लाह कर मौला दी मराजी होवे, नौकर हैं जी। तीसरी और चौथी सतर भाई मैनू अपनी औलाद तो प्यारी है, जड़ी करीम करबला दी पाक बहन ने तरस किया। तुसी वेखो मेरे पास आवाज तो आ रही है ना? तीसरी और चौथी सतर वास्ते शौर दी परवाज थोड़ी बुलंद कर सो। इंतहाई तवज्जो दा तालिब आवाज़ दे क्या दे। मैं कलमा को नहीं हूँ ये कहने लगा माथे, हिंदू पर मैं करता हूँ लानत यजीद पे। मैं कलमा को नहीं हूँ ये कहने लगा माथे, हिंदू पर मैं करता हूँ लानत यजीद पे। बेटी बहू बहन की जो पहचान दे गया, मोहसिन मेरा हुसैन है, मुझको ये है फख्र। राजी बैठे हो? एक कसीदे तो 2 शेर और ते नौकरी मौके। ठीक है, अच्छा जी अच्छा। मेरा मौला तो इज्जत अता फरमाए। नबियां दे सुल्तान दे सज्जे शाने ते बादशाह हुसैन, बादशाह हसन, खब्बे पासे बादशाह हुसैन, एक पासे मुल्क अमन दा बेमिसाल बादशाह,
دوسرے پاسے ایک سجدے نال توحید بچاون والا حسین صدقے ہونا اس پاسے بادشاہ حسن ہن تسی ویکھنا تے تانوں جملہ دا لطف آنا بھائی جان اس پاسے بادشاہ حسن اس پاسے بادشاہ علی عباس جی تہاڈی نظر ایک جملہ ہے اس پاسے بادشاہ حسن اس پاسے بادشاہ حسین اس پاسے سرکار عباس دا مولا اس پاسے امام حسین دا مولا نبیوں دا سلطان مدینے دے گلی دا موڑ بلیا اگوں ولیاں دے سلطان دے نگاہ پر گئی نبیوں دا سلطان بلیا ولیاں دے سلطان اللہ سلطان بڑھائی چوکا نے کوئی سونے دا سلطان ہے آئے آئے سونا نبی سلام یا علی میرا سلام سونا نبی گرمی بڑی ہے تسی پسینے شراب ہو رہو تے دومہ شہزادیاں نو زمین تے لہا دیو گرمی بڑی ہے تسی پسینے شراب ہو رہو انہ دومہ نو زمین تے لہا دیو سرکار فرمائے یا علی آج نہیں لانا مولا آج کیوں نہیں لانا علی آکھیا مولا کیوں نہیں لانا سچ بولے جے مولا کھڑنی وقت چوپ ہوئے ہو بندیاں نو پتہ ہی نہیں نبی ہوئے جڑا علی دا بھی مولا ہے بولے تو ایسی اللہ ہے جنہوں ساڑھا مولا کے اس مولا کا محبت آ دے سرکارہ کیا آج نہیں لانا مولا کوئی خاص وجہ سرکارہ کیا ہاں مولا کو دنیا نو دسنا چاہتے سرکارہ کیا ہاں مولا کیڑی گل ہے جیڑی تسی دسنا چاہ رہے ہو تے شہزادیاں نو زمین تے نہیں لانا جیڑی نبی دے سلطان گل کی دی دونوں سناوا سرکار فرمایا آئے شان اینا دی جگنو وکالن شان اینا دی جگنو وکالن دے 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 منو سہارا دے بچنے کھلالن دے سہارا دے بچنے اوئے ہوئے ہوئے ہاتھ اٹھا بولو حیدر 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 غلیل نہیں آتا تھا میں دھویا پورت کر کے بولو حیدری منو سہارا دے بچنے کھلالن دے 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 بھائی تھوڑا جی آواز بتاؤ مہربانی مٹیا جاندے تو انہوں بھی پتہ ہے مہربانی فرمایا جی شیر کو پڑھنا ہے میری کلے دی ساری مہلہ ایک پاس ہے کلہ شیر ایک پاس ہے جس بندے بولنا ہے اس اپنی آقبت واسطے ریاتی نہیں دل ضمیر خمیر بولے بولن تے مجبور کرے تو پھر زبان تے آپ ہی حل پوسی میں کون ہونا جو آکھاں بھی جڑا نام بولے انہوں انج ہو جائے گا ککھ نہیں ہونا زبان تائید کر دیئے تو اڈے ضمیر دی ٹھیک ہے تے زندہ ضمیر دی زبان حرکت کر دی اتنا میں جانتا جس دا ضمیر زندہ ہوئے اس دی زبان حرکت کر دیئے میں شیر توڑی نظر پہ کر دینا بھی آدر میں نو زہرا دے بچڑے ڈالن دے میں نو زہرا دے بچڑے کی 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 ڈالن سارے بی بی دے قاتل پھڑے جانی جو
پھر پڑھتے ہیں کوئی دعا ہے کائنات اچھ مالک جتھے جتھے کو عزادار بیمار ہے مالک اس ذکر دا صدقہ انہوں نے شفاء کلی عطا فرمائے تخصیص نال میرا چھوٹا بھائی ہے گلفام انہاں دی والدہ وہ سڑی والدہ مالک انہوں نے جلد از جلد سے دیا بھی عطا فرمائے مینوں زہرا دے بچڑے کے ڈالن دے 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 ساری دنیا تے حسن آزاداریاں ساری دنیا تے حسن آزاداریاں مینوں کعبے تے پرچم نو لالن دے مینوں کعبے تے پرچم نو لالن دے کعبے تے پرچم نو لالن دے آپ جی ہیں تسی جیو تسی سلامت رہو مولا دی اما راضی ہوئے جی بیٹھ اچھا اگر جی مولا سے جاتا ہے جڑا حکم ہے میں کوشش کردا ہوں مولا سجاد کربلا دا شہید نہیں شام دا شہید نہیں امام سجاد ہر گلی موڑ بازار دا شہید ہے ہر گلی موڑ بازار دا غیرت دے جنازے لے کے میرا امام ٹر دھری ہے صدقے ہوں مولا دی اما راضی ہوئے ہر اوکھی مندل سجاد دے جگر مکھا دی جوان پہلی گلے روندہ نہیں جوان دا رومن بڑا مشکل ہے اگر رو پوے تو پھر 40 سال خون ہوتا ہے صدقے بڑا اوکھا میرا امام جدو کربلا تو ٹر پہننا ایک جملہ سنو میں بہن پڑھا کربلا تو ٹر پہ رستے چ ایک مقام تے قیام ہویا بغیرت دے سجاد پھپھیاں تے بہناں نو لے کے او دھوپ تے انتظار کر کچھ دیر تو بعد ٹرساں جس بی بی دا میں تو انہوں قصیدہ سنایا پہلے اس دا تے امام دی محبت دا ایک جملہ سنو تو میں بہن پڑھوں مولا سجاد بہ گئے 4 سال دی بہن قریب آکیا دی سجاد آنکھیں تے انہاں کو لو پانی منگا امام مدن معصومہ لگی جائے ٹر پئی او سامنے دھوپ تے دیکھ میرا زخمی پھرا ہے آدمتن پانی دینا اس اپنے فوجیاں نو پانی پلایا حسین دی دی اس طریقے پیچھے ٹر دی رہی اس اپنے جانوراں نو پانی پلایا معصومہ پیچھے ٹر دی رہی مر جانا لی یو گل ہے حسین دی دی پیچھے ٹر دی رہی اس اپنے حیوانہ دے پیروں تے پانی پایا گرمی اتنی آئی
پانی بچ گیا آدھے بچی پانی چاہیے دے آدھی میں نے اللہ دے نام پانی دے ایسا کیا ہاتھ بدا معصومہ ہاتھ بدائے اس آرام زادے مشک دا تسمہ کھولیا پانی سارا زمین طویل چھوڑیا بی بی جلدی دنال بہ کے اپنا چولا گلا کیتا اتھے یہ جتھے میرا امام رات بیٹھا رہتا ہولے جبور کیا دیا اپنے پیر سے دے کر ویر میں تیرے زیور تھرے نہیں بی بی آدھی باہیں چھوٹیاں لگ دی تو تیری بہن صدقے ہو جائے کھیڑی سونی آئے کیتی ہوئے ظاہر ملی ہوئی ہے اس تو جلدی نہ میرے امام دا مدینے والے پاس سے منہ ہوئے اچھی آواز نال میرا امام رو دے رو رو کیا دا دادی گھبرا میں نہیں میں موجود ہوں انہوں کیڑی حالت ہے فزندہ آلیہ دی قبر تے متھا تے اولے اولے رو کے دی سین ہوڑ میں تھاک پہنا میں بیوان سامان مر بجنے لوگ اکھن سیدان دی نکرانی رہی ہے تے رول کے مر گئی ہے آلیہ دی قبر لی آواز دی مکہ یا کہ تو بیوان سے تیرے دو پتر مدینے امام موجود ہے آئے ساڑھ مار بی بی ساڑھ ماریا مولا کیا میں آندھا باکر دی نگاہ پئی آدھا بابا کہیں دے نال گلہ مدہ کر دیں آدھا میری انگلی دے درمیان بیک باکر ڈٹھا دے بابا چٹے والا لی مستور ہے دادی زینب دی قبر ہے تو اڈے نال ہے کہ بہن ودی کر دی آواز دے ساڑھے پالڑا لی محفظ ہے واجہ فضل دفن کرا اوالند تو نوی تاخری ویدہ ہے اوالند شریفان وقت نہیں بھول دے جب پہاڑا نہیں لائیں چاڑیاں دیہائن فضا میرے قبر گا دی ہے آکیا دیئے سجاد اٹھا دی مہار میری کمر نال بن سور اور تو ڈاڈا ضعیف ہے صدقے اماں فضا دی کارن پیچھو باکر اماں سلام بی بی سار نے چاہیا اس طریقیات ودا کیا دی سجاد اکھاں دی رات سوک گئی ہے اوالند دادی میں سجاد نہیں میں بھاکنا اوالند بابا کیوں بھی آیا اوالند اممہ میری مجبوری ہے میرے بابا دی مجبوری ہے اوالند کیڑی بڑی مجبوری میرا شام دا سکتی ہے اوالند اممہ میرے بابا میں ظہر مل گئی ہے کلمات جھن پئی ہے آنی تو امام دا پتر امام ہے ایک دن ودھا میں سجاد میت ویک وین کر لوا اور میرا شام دا سکتی بچڑا صدقے کوشش کری محمد دی زخمی دی راضی ہوئے سارا نہیں فضا نو دفن کر کے میرا امام مدینے میرے اللہ باکراب روایت کر دن آدن میں عجیب حالت دیٹھی ہے اگے میرے بابے دی اکھی چرات باندھی ہے آدھے جدوں ہون میں جٹھا ہے میرے بابے دے منہ وچوں خون جاری آدھے میں ڈرن دا ارادہ کیتا آدھے بابا میں کوئی حکیم لے ہوا جدو آکھا میں کوئی حکیم لے ہوا باکر دا بابا ان تربیہ جی میں پکھنوں گا دھر دا ہے سید آدھے نہیں لوڑ حکیم بلاون دی اور میرا باکر نے کمدارے اور میری بیماری دا آیا دنیا تے نہیں کوئی موجود صدقے رو رو کے سیدہ دا میں ڈچ کرتے زخم ہے غیرت دا اور نہیں نسخیاں دا محتاج اور بدماش دا مشک دے آئے لک دے میں میری مائلہ باکر دے ویدیا میرے امام دی روح پرواز کر گئی میرا پڑھنا سوکھا تیرا سننا سوکھا پتر دے ویدیا امام دی روح پرواز کر گئی مٹھائی دو بین پڑھنا مہر علی بین پڑھنا تاکہ ہر نظردار دی آنکھ دا وضو ہو جائے سجاد کیڑا غریب ہے
سجاد کتنا مظلوم ہے میں بزرگاں دا لکھے ایک وین پڑھن لگا ان کو لوگو پیر سجادہ ان کو لوگو پیر سجادہ دل جاندی زندگی شام موقع گئے ان کو لوگو پیر سجادہ دل جاندی زندگی شام موقع گئے رہیے چھلکا چھل دی پہلے ہوگی رہیے دل کا جلدی پہلے دیو کالے جی دل کو کھا گئے بڑا امیر بندہ ہے جیسے ہائے نہیں نکلی غسل ہویا کفن ہویا جنازہ تیار اس طریقے میرے باق کریم احمد دی نگاہ پئیے اکھاں وچوں خون جاری ہے اس وین تے ملک وچ مکانا آیا اکھاں چو خون جاری ہے جدوں کفن تے خون دے نشان باقر ڈٹھے عوام دیکھے دا بابا ہونے رات کیوں بتا رونا ہے ہونے رات ہونے تے دکھاں تو جان چھوٹ لئیے میرے امام دا میں یہ ترپے وعدے کیا دا کی میں روکا سارے کھلے جامعہ گلیاں بچ میں پھوپیاں ڈر دیا بے کے آئل سارے کھلے بچ میں پھوپیاں ڈر دیا بے کے آئل بارش پتھرا دی میں پھیلا چھڑ دیا بے میں بسم اللہ کرا ڈھیر گرے نوکرا میں پردہ تھکدا نا تو سب سن دے مرد نا امام رو کے پیا دے سارے کھلے جامعہ گلیاں بچ میں پھوپیاں ڈر دیا بے کے آئل بارش پتھرا دی میں پھیلا چھڑ دیا بے کے آئل غیرت شامی آدے ہن بے غیرت شامی آدے ہن آؤ بہن باغی دی آگے بہنوں پردہ جس وائن تو عمر مسائب نے کڑیاں لے ہاتھا نہیں وہ حد کی ہوئی ہے آواز دے کہ دا بابا رات روک ہون تا رات روک تو سی ایک آخری بہن پہ پڑھنا ہون تا کھین دی رات روک جنہاں دی عشق دی تار لگی ہوئی ہے آدھے بابا ہون تا کھین دی رات روک ماتا مقدر والا بندہ کرسی ہون تا کھین دی رات روک آدھے بابا نہیں رک دی باکر میں ہون روسا میں قبر اچ روسا میں جنت اچ روسا میں حشر اچ روسا باکر آدھے بابا کیڑی وجہائی جو حشر اچ دی رات روسے باکر دے بابے دا میں یہ تڑ پیا آواز آدھے کیویں نہ روما میری آنکھیاں سامنے ایک ظالم میری پھیلے